حسین کہے آیا حسین کہے آیا حسین کہے آیا حسین کہے بندہ معتبر ہونا چاہتا ہے اگر آیا حسین کہے بڑھ کے دعا بطول دی ماتم سخیدا کر بڑھ کے دعا بطول دی ماتم سخیدا کر آیا حسین کر آیا حسین کر بندہ معتبر ہونا چاہتا ہے اگر حسین کر آ یا حسین کر کہندے نے سارے ماتمی اس کائنات تے پیراں دی خاص لوڑ نہیں راہ نجات تے ماتم دی سفتے اوڑ کے ہتھاں دا کر سفر تینوں بھی قبول مینوں بھی قبول دیتا رسول پاک نے سجدے نوں آپ تو من آکھیا رسول دا سجدے چ رکھ کے سر آیا حسین کہے آیا حسین کہے بندہ معتبر ہونا چاہتا ہے اگر آیا حسین کہے آیا حسین کہے حیا علی صلات دی ہوندی جد اذان خیر العمل پکار کے اسی کرنے آئے لان رب دی عظیم ذات نوں سجدہ وی کر مگر آیا حسین کہے آیا حسین کہے بندہ معتبر ہونا چاہتا ہے اگر آیا حسین کہے آیا حسین کہے آنا من الحسین دا کچھ تے خیال رکھ پاکال دی مودت ساوا سے نال رکھ دینا ایج رسالت سرور دا تو اجر آیا حسین کہے آیا حسین کہے بندہ معتبر ہونا چاہتا ہے اگر آیا حسین کہے آیا حسین کہے نا حسین دا لکھ کے خراج دے اے غم بشر دے واسطے غم دا علاج جگ دی مصیبت وچ دیندا وے صبر آیا حسین کہے آیا حسین کہے بندہ معتبر ہونا چاہتا ہے
کردار ہر دا آنکھ دیکھ سک لین ہر گھڑی دل وچ ہی نہیں زبان تو آیا حسین کر